لیکن اس سے قبل ہمارے بہت ہی پیارے دوست میرے بڑے بھائی ہیں محترم جناب صاحبزادہ محمد عثمان غنی صاحب، وہ 2 یا 3 اشعار کچھ پڑھنا چاہتے ہیں۔ انہوں نے مجھے خاص طور پر ریکویسٹ کی تھی، تو میں چاہوں گا کہ محترم عثمان غنی صاحب آپ تشریف لائیں اور اپنا نذرانہ عقیدت پیش کر دیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 40-45 سالہ رفاقت میں آج پہلی مرتبہ خود کہہ کے، پہلے کبھی نہیں کہا، آج خود کہہ کے میں، چونکہ لکھے تو زیادہ تھے لیکن اب شیخ صاحب نے کہا ہے 2-3 شعر پنجابی زبان میں محفل کے حوالے سے، چونکہ پنجابی پڑھنے نے اس واسطے میں پنجابی چی عرض کراں کہ پنجابی زبان اس محفل دے حوالے نال چند ایک شعر لکھن تے جس طرح 40-45 سال پہلے شاہ جی میرے کو سامنے بٹھا کے سن دے ہوندے سن، میرا دل کر دیا میں اس انداز نال سناواں۔ ایک مرتبہ درود پاک۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلہ و اصحابہ یا سیدی یا دروداں سلاماں تے پیاراں دی محفل، دروداں سلاماں تے پیاراں دی محفل، اے محفل پنجاں تے 12 دی محفل، محفل پنجاں تے 12 دی محفل، اے محفل پنجاں تے 12 دی محفل، علی دے غلاماں تے زہرا دے نوکر، علی دے غلاماں تے زہرا دے نوکر، تے حسنین دے وفاداراں دی محفل، تے حسنین دے وفاداراں دی محفل، اسی 5 تنی حیدری بو ترابی، اسی 5 تنی، اسی 5 تنی حیدری بو ترابی، علی علی حیدر پکارا دی محفل، علی علی حیدر پکارا دی محفل، علی اکبرو قاسمو اونو محمد، علی اکبرو قاسم اونو محمد، اے اصغر جائے شیر خاراں دی محفل، اے اصغر جائے شیر خاراں دی محفل، اور محرم دی 10 تے زمین کربلا دی، محرم دی 10 تے زمین کربلا دی، سجی حق دیاں پرستاراں دی محفل، سجی حق دیاں پرستاراں دی محفل، سی ایک پاسے لعنت یزید تے وس دی سی ایک پاس
پاسے لعنت یزید تے وسدی تے ایک پاسے سی پردے داراں دی محفل تے ایک پاسے سی پردے داراں دی محفل یزیدی نے جننے تے جتھے نے کنڈے یزیدی نے جننے تے جتھے نے کنڈے حسینی نے سارے بہاراں دی محفل حسینی نے سارے بہاراں دی محفل اور دعا منگا عثمان مقبول ہوئے دعا منگا عثمان مقبول ہوئے اے شاہ جی دیاں تابعداراں